ٹھیک کوئی پکا بند کر دیا بند کر دیا دعائے ظہور امام زمان علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لے ولیک الحجت من الحسن صلواتک علیہ وعلا آبائہی فی حاضر الساعت فی کل ساعت ولی محافظ وقائد مناصر مدلیل معینہ عطا تسکنہ ورزکات وتمتعہ فیہا طویلا یا رب محمد والے محمد یا کاشف الکرب وجہ الحسین علیہ السلام اکشف کربی بحق عقیق الحسین علیہ السلام رب انی مغلوبن فانتصر بحق دم الحسین علیہ السلام بحق امیر المومنین علی بن ابی طالب علیہ السلام بحق پاک سیدہ سیدت النساء العالمین خاندان سیدات باواز بلند صلوات پڑھو اللہم صلی اللہ جتنے احباب تشریف فرماؤ مجلس پاک دی روحانیت اور مقبولیت دی خاطر ایک مرتبہ پھر باواز بلند صلوات پڑھو اللہم صلی اللہ جس مقام دے صفحہ ادا بچھائی جاوے بندہ کوئی ہوئے بے شک نہ ہوئے اس مقام دے ذکر دے وارث تشریف فرماؤ بہت ہی قدیمی عزادار مخلص عزادار جتنے احباب تشریف فرماؤ مجلس دا تعلق بندیاں نال نہیں ہوندا بلکہ ذکر دے وارثاں نال ہوندا ذکر دے وارث حیثیت نہیں ویدے بلکہ انسان دی نیت ویدے جتھے بھی خلوص نیت دے نال انہاں دی صف وچھائی جاوے اس مقام دے ذکر دے وارث تشریف فرماؤں دے جنہ بندیاں دا میں سیدی زبان دے یقین ہے جنہ دا اپنا ایمان اور عقیدہ ہے جو ذکر دے وارث موجود ہیں انہاں دی آمد اور استقبال دی خاطر رکھا بند کر کے سر جھکا کے باواز بلند صلوات اللہ دعا ہے عالمین خالق بانیان دا پر خلوص اہتمام کیتا مالک اپنے بارگاہ توحید قبول اور منظور فرما ساجد نیر صاحب مالک انہ دی اولاد دی زندگی دراز فرما مالک انہ دی زندگی دراز فرما جتنی انہ دی مشکلات ہیں مالک پاک ذکر دا صدقہ آسان فرما اور جتنے ماتمی نوجوان جنہ اس کار خیر جو حصہ لے جس انداز نال بھی حصہ لے مالک تمام دے عزت بخت رزق مال و جان مزید وسعت عطا فرما جتھے جتھے علی ولی اللہ پڑھن والے مشکل حالات زندگی درگزر کر رہے مالک انہاں دی مشکلات آسان فرما ساڈے حقیقی وارث حجت دوران آخر الزمان حجاب اللہ قدرت اللہ منتقیم آل یاسین دا جلد از جلد ظہور فرما دعاواں دی قبولیت دی خاطر کیونکہ معصوم دا فرمان ہے کہ حجتوں بھی دعا مانگو دعا نو درود وچ لپیٹ کے خدا دی ذات تک پہنچاؤ ہو ہی نہیں سکتا کہ تہاڈی دعا رد ہو جائے تو دعاواں دی قبولیت دی خاطر مل کے باواز بلند صلوات پڑھو اللہم ماشاءاللہ جتنے مرحومین اس جہان فانی چھوڑ کے جا چکے ہیں مومنین و مومنات اپنے اپنے خاندان دے مرحومین دی مغفرت دی خاطر بانیان دے جتنے مرحومین اس جہان فانی چھوڑ کے جا چکے ہیں انہاں دی بلندی درجات دی خاطر مل کے ایک مرتبہ پھر باواز بلند صلوات پڑھو اللہم صلی اللہ ماشاءاللہ جتنے احباب بیٹھے ہو ماحول تو بے نیازی کردے ہویا میں اپنی نوکری دا آغاز کردہ میں پہلے آکھے ذکر بندیاں دا محتاج نہیں ذکر ہے کائنات دے ورثاں دا محتاج تو جتنے بیٹھے ہو معصوم دا فرمان ہے کہ مومن ہیرے تو بھی زیادہ قیمتی ہے اور تسا ماشاءاللہ کافی بیٹھے ہو تو میرے واسطے اتنا ہی کافی ہو میں چاہنا جو جناب دے سامنے نماز عشق حسین سنا ہوا
تو سارے مل کے بارہویں آقا دی آمد و صحت و سلامتی دی خاطر ایک مرتبہ باواز بلند صلوات پڑھو. میں نوکری دا آغاز کردہ. اللہم صلی اللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. مل کے صلوات. الحمدللہ والعاقبۃ للمتقین وجنۃ للموحدین. سونی صلوات. صاحب تاج والمراج والمراق والعلم اسمه مرفوع منقوش في اللوح والقلم. احمد حسنین نانے دے سوہنی صلوات. والصلاة والسلام علی حسین الغریب. پنڈ دادن خان دے گرد و روا تو آئی ازاداروں اس علاقے دے ازاداروں میں تنی آخدا جو میں غریبی دی صدر پڑی ہے تو تن سمجھ نہیں آئی. آؤ میرے تے سوال کرو سی ازادہ کون غریب ہے کیویں غریب ہے. بھلا ہوئے یار میں نہیں کسی نے واقعہ بھی اتھے آؤ جتھے جتھے جڑا جڑا دے رہے ہے ماں حسین دی تن وسطہ رکھے. لفظ تے توجہ کرنی اپنی اپنی عاقبت سنوارنی اپنی اپنی قبر نو نگاہ چ رکھ کے ہائے کرنی. مطلب میں کسی عزادار نو آکھاں بھی اتھو اٹھتے تھے آ تے سیدہ میرے تے ناراض ہو جائے. نہیں جتھے بیٹھے ہو مطمئن ہو کے بیٹھو تے ذہن چ خیال نہیں کرنا بے اساں آئے کتھے بیٹھے ہیں. ذہن چ فقط اور فقط ہکو ہی گل رکھنی اساں آئے علی دیاں دیاں مکان دے. بھلا انہیں جتنے بندے آہائی کی تینے میں بزرگوں غریبی دی سطر پڑھئے تقریباً میں ویکھ رہا ہر ازادار دی اخدا وضو ہو گیا. ادنا مجلس حسین کون غریب ہے تے کیویں غریب ہے. زوار جی میں جملہ پڑھ دینا ازاداراں ای پہلی واری جملہ میں علی بادشاہ دے روزے تے پڑھیا ہی میں نکے پڑھاں دی ضرورت نہیں پئیا. کائنات دا پہلا غریب حسین جدیاں آنکھاں دے دیاں لوگاں دی مان ماریا ہے دی دین ماریا ہے. واہ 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 واہ. علی دی راضی ہوئے علی دیاں دیاں راضی ہو. جی بابا لکھ واری آکھاں میں لکھ واری آکھاں کائنات دا پہلا غریب حسین. جتنے دیاں دے پیوں بیٹھے ہو بھلا انہیں جنہ بندیاں آئے کیتی ہے
جتنے بندے شرما کے روندے پے ہو میں تن چھویں بادشاہ دا فرمان سنا دینا چھویں بادشاہ دا فرمان ہے ساڈا مصائب سن کے انج رونے کرو جویں جوان پتر دی لاش تے ماں وین کریں دیئے سیدہ دا کسے نو کے پتا جدن چان چڑھ جائے علی دیاں دھیاں وین کر دیاں علی دی دھی راضی ہوئے علی دی دھی راضی ہوئے ضروری نہیں پنڈال بھریا ہوئے تے پنڈال کھڑا ہو کے ماتم کرے تے تا مجلس آندیاں اسے دا نام مجلس حسین تقریباً ہر ازادار دیا قدہ وضو ہو گیا اسے دا نام حقیقی گریا اسے دا نام مجلس حسین ہے آؤ میرے تے سوال کرو سیدہ حسین پہلی واری غریب کدن ہویا ہے ادن غریب ہویا ہے جدن ماں جھنکین دی ڈٹھی ہے واہ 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 علی دی دھی راضی ہوئے سیدہ راضی ہوئے جی بابا میں لکھور یاکاں اگر حسین دی ماں تو سا جان دے ہو میں بڑے ادب نال پڑھن دا دیاں کوشش کردہ میں کنائے نال پڑھاں سیدہ میں مظلوم دا ذاکرہ میں کوشش کردہ بڑے ادب دے دائرے چ رہ کے پڑھدا آزاداروں حسین دی ماں روندی نہ ولیا کدا علی دیاں دھیاں جنگلا نہ رلینا روڑا لیا علی دی دھی جنگلا چچان ڈٹھا ہے صدقے ہو جاؤں میں صدقے ہو جاؤں ماحول بن گیا میرا دل آدھا ایڈا سونا ماحول بن گیا میں لکھ وری آکھاں چلو تساں سارے عزاداروں یہ دا پتہ ہے آج کیڑی رات ہے میں تائیں دا پیادا پہلی ماں محرم دے تے جدا چان اسمان تے چڑھیا ہویا کیا ہے چان کو دیکھ کے چان زہرا دے چا انا للہ اور پہلی محرم دی ہوئے تے ازادار دی آئے نہ نکلے پھر ازادار نہیں ہو علی دیاں دیں جی بابا لکھ وری آکھاں پہلی ماں محرم دی تے جدا چان اسمان تے چڑھیا ہویا کیا ہے چان کو دیکھ کے چان زہرا دے چا انا للہ پڑھیا چا انا للہ پڑھیا ہویا کیا ہے آسمان آلے پاسے وے کہ سید گل کیڑی کیتی ہے گل میں پڑھنی ہے وین میں پڑھنا ہے ماتم تو سا کرنا ہے ہویا کیا ہے آسمان آلے پاسے وے کہ چند آلے پاسے وے کہ سید و ساجدین دے بابے گل کیڑی کیتی ہے سید آدھا تو اے چانے اسمانی میں چاند زہرا دا جوڑی عجائب ہائے اور لیا سیدہ دے تو تاریانا لے عباد راسے میں صدقے ہو جاؤں میں صدقے ہو جاؤں میرا اجیڑ ویسی جی بابا جی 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 میں لکھ وری آکھاں ایڈا سونا ماحول ہے بزرگ چٹیاں داڑیاں لے ڈھیر سارے عزادار بیٹھن میں ویکھ رہے ہیں ہر عزادار دیاں کھدا وضو ہو گیا مظلوم دے غربت روان ڈالیوں یکم محرم ہوئے عزادار دی آئے نہ نکلے میں مان ہی نہیں سکتا جڑا ماں دی جھولی جو علیون ولی اللہ پڑھن آلا ہوئے یکم محرم ہوئے تے پتہ بھی ہوئے جو علی دیاں دھیاں اے چان جنگلہ چا ڈٹھا ہے تو سارے اپنے گھرہ چا چانوے دے پہ ہوئے علی دیاں دھیاں جنگلہ چا ڈٹھا ہے جدڑ چان ڈٹھا ہے تروں کیا دی حسین بھین اجڑ گئی واہ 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 علی دی دھی راضی ہوئے جی بابا لکھ وری آکھاں میں لکھ وری آکھاں بزرگ دا کرے تھائیں ایک وین پڑھ دے ہوں دے آئے ہیں ایڈا سونا ماحول ہے بزرگاں دے لکھے ہویا وین میرا دل آدھے میں سنا دے وہاں ہویا کیا ہے پہلے تا چند نال گل حسین بادشاہ کیتی ہے کرو سوال کوئی علی دی دھی بھی گل کیتی یا کوئی نہ ہویا کیا ہے جدن چند ڈٹھا ہے میں پیادہ ڈٹھا چانے قبر دیں ہائیو شادی دا تیوے چا سفر دیان دمائے ہویا کیا ہے چان کو دیکھ کے دیر تائیں
رہ روندے بھین میں صدقے ہو جاواں میں صدقے ہو جاواں ہائے اتنی بلند کرے جو نال والا مومن گواہ بن جاوے چن کو دیکھ کے دیر تائیں رہ روندے بھین بھرائے رہ روندے بھین بھرائے زوار جی آج بھی کئی عزادار میں ویکھیں جڑے فون کر کے سن مکانا ودے دین دے نا کئی عزادار گھروں ٹر دین دے جنہاں نو پتہ لگ جاوے جو چن نظر آگئے آئے بہناں نو نار لا کے دھیاں نو نار لا کے اپنے ماں پیو نار لا کے آدھے نساں دا گھر پوے دے آئے علی دیاں دھیاں جنگلہ جو دٹھا ہے میں صدقے ہو جاواں میں صدقے ہو جاواں علی دیاں دھیاں راضی ہوواں جدن بہن چند ڈٹھا ہے کوئی بھرا نال گل کیتی یا کوئی نہ عزاداراں بہن آلیا بھرا دے گل چمائی پا کے گل کیڑی کیتی گل میں پڑھنی ہے وین میں پڑھنا ہے ماتم تسا کرنا ہے پہلے میرے ذاکری انداز تو جڑے عزادار واقف ہو میں کدی کسی عزادار دی بنت نہیں کیتی ہے میں کدا نہیں آکھا جو عزادار دے آنسوان دا ضامن میں آنسوان دا ضامن میں نہیں آنسوان دی ضامن ہوئے جس نان کی گلیاں چھوڑی ہیں اجاوی نہ ہو سمجھے تے میں جملہ بدل دینا آنسوان دی ضامن ہوئے جڑی چھتری شہرہ چاہ دی رہی ہے چادر دیوا واہ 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 علی دی راضی ہوئے جدن بہن چند ڈٹھا ہے بھرا دے گل چبائی پائیاں تے گل کیڑی کیتی ہے بی بی یادی ہے دی دہویں کنواں میں اچڑ ویسا فرمایا دھی دکھیا ہے بے بے آدھے کتھے گھوٹ لکاوہ آیا امت کو لاوا آمیں کو کائی تجویز دسا دیاں علی دیاں تھوڑے سے راضی ہوں مظلوم دی غربت تے رومن آلے ہوں کوئی فضائل نہیں میری مجبوری تو بہتر واقف ہیں میں جتنی دیر پڑھنا انہاں دے دکھ پڑھنا میرا دل ہے جو تساں اتنا سونا سنے ہیں تے آج میں تہن علی دیاں دہیاں کربلا پہنچیاں کیویں قسم با خدا اے مضمون بابا جی میری گواہی دینا جتنے چٹیاں داڑیاں لے بیٹھے ہو اے او مضمون میں پڑھن لگا جیڑا سال بعد کتھائیں ایک جاتے پڑھیا جاوے تا آج تو کئی سو سال پہلے بزرگ پڑھ دے ہوں دیاں جو امام حسین بادشاہ کربلا آئے کیویں عزاداروں شبیر مظلوم کربلا چند ڈٹھا ہے نا تے بہن دے گل چبائیں پا کیا دے پریشان نہ ہو تیرے اجڑن دے موسم آ گئے واہ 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 میں پہلے آنکھے پتھر دل دا ضامن نہیں میں منت بھی نہیں کر سکتا عزادار دے دل چوندی قبر حسین اور ہر بندہ آتا ہے جو عزادار دے دل چ قبر حسین ہوندی تے میں غریبی دی ستنا پڑھا حسین بادشاہ دیاں تے پھر عزادار دی آئے نہ نکلے ہو ہی نہیں سکتا عزاداراں دو محرم نواب کربلا اکبر دا بابا زہرا دلال کربلا دی زمین تے آیا ہے شبیر مظلوم کربلا دا گھوڑا رک گیا جس ویلے گھوڑا رکے نا مظلوم کربلا فرمایا عباس اتھو دی مٹی میں نچا دے عباس دی وفا تو میں قربان ہو جاواں مٹی کربلا دی چاہ کے عباس حسین بادشاہ دے ہتھاں تے رکھیے شبیر خوشبو لے کے جڑا کائنات تو واقف ہوئے فرمایا عباس محمل روک ایا او جائے جتھا میں گشنا ہے میں صدقے ہو جاواں میں صدقے ہو جاواں میں صدقے ہو جاواں ایا او جی بابا ایا او جائے جتھا میری بہن دی چادر لاسی رک کے گھوڑے شبیر مظلوم کربلا گھوڑے تو لے جائے زمین کربلا ہاتھ چاہ کے روندے بیٹھے عزاداروں عباس جدن ڈٹھے نا حسین بادشاہ نو روندیاں تے بھرا دے گل چبائیں پا کیا دے پریشان نہ ہو نوکر موجود نہیں میں اختصار دے نال موتی چون چون کے توڑی جھولی تک پہنچانا چاہنا وصول کرو دے آئے کر دے ہوئے میں وین دے قریب آ جاواں مظلوم دی غربت دے رومن والے ہوں فرمایا عباس پردہ کراؤ میریاں بہنوں نو پردے چ بٹھاؤ
تے جاؤ او سامنے جڑی قبیلہ بنو اسد دی قوم ہے اے انہاں دا قبیلہ ہے جا کے انہاں نوں آکھو انہاں نوں میرے سردار تھن بلایا ہے عباس جلدی دے نال ٹرنا شروع کیتا ہے پنجواں قدم عباس چاہیا ہے جس ویلے عباس پنجواں قدم چاہیا ہے کائنات دی ہر رمز تو واقف حسین بادشاہ فرمایا عباس پریشان نہ ہو اے زمین میں خرید سا اگر انہاں دے دیتی تا ٹھیک ہے نہ دیتی پھر میں جتھے ویسا اتھائیں کربلا بنے سا میں صدقے ہو جاؤں میں صدقے ہو جاؤں میں جتھے ویسا اتھائیں کربلا ہو سی عزاداروں مظلوم دی غربت تے روون والے ٹر پے عباس قبیلہ بنو اسد دے کول آ گئے کڑکدار آواز دے نال جناب عباس اعلان کیتا ہے قبیلہ بنو اسد تساں سارے انہوں میرے سردار حسین بلایا ہے کتھے میں پڑھا ہے مضمون تے کتھے قدر ہوئے مظلوم دی غربت تے روون والے یہی وجہ ہے جدن کوئی مضمون گھٹ پڑھیا جاوے بندے حیران ہو کے سن دین مظلوم دی غربت تے روون والے جتنے عزادار ہائے پہ کر دے ہو شالا اپنے دکھ وچ کدا نہ روو جس ویلے حسین بادشاہ دے ہرا عباس اعلان کیتا ہے نا سارا قبیلہ اکٹھا ہو گیا مرد و زن بچے بڈھے سارے اکٹھے ہو کے آ گئے حسین بادشاہ دے کول آئے حسین بادشاہ انہاں دے آون تو پہلے کلینا لگ گئیاں میں کلینا پڑھے ہے تو تھوڑے بندے جڑے حیران ہو گئے کلینا 400 اٹھ جڑی میری تحقیق ہے 400 اٹھ او آئی جس تے سامان سفر آئی 53 محمل او آئی جس تے پردادار سوارن عزاداروں مظلوم دی غربت تے روون والے ہوں جس ویلے اے سارے قبیلے والے اکٹھے ہو کے آگے انہاں دا ایک سردار آئی انہاں دے سردار دی عمر اتنی آئی اتنا ضعیف آئی جو آبرو الٹے ہوئے آبرو الٹے ہوئے سفید ریش داڑی عزاداروں جس ویلے سامنے آئے نا حسین مظلوم کربلا دی نگاہ پئیے تے کرسی چھوڑ کے آدھیں تو یعقوبیں بھلا ہوئے یار جنہیں سمجھ لے تو یعقوبیں یعقوب جس ویلے اپنا نا سنی ہے نا بجلی دی تیزی نال ٹوٹا ہویا قدمہ تے آنکھ ڈھے پہ تے قدمہ تے بوسا دے کے آدھے جن ناراض نہ ہوئے تے میں نے دسا زہرا دا لال حسین تو ہیں میں صدقے ہو جاواں قدر کرنی چاہیے دی نہ جملیاں دی زہرا دا لال حسین تو ہے جس ویلے آکھنا زہرا دا لال حسین تو ہے شبیر مظلوم کربلا فرمایا میں کائنات دا امام ہاں زمینہ تو بہتر آسمانہ دے رستے جاندا کائنات دی کوئی شے ایسی نہیں جدو تمہیں واقف نہ ہوا لیکن میں نے اے دسا 10 کہیں دسیا جو میں حسین آدھے بادشاہ ناراض نہیں ہونا میں تو نہ دسدا ساڈا سردار جدن مرن لگتا ہے نا اپنے نیب نو سردار بنیندے جدن او مرن لگتا ہے وہ اپنے نیب نو سردار بنیندے جدن میرا سردار مرن لگائی تے میں ہم دا نیب جدن وہ مرن لگا میں نے وکھریاں لے گیا تے میں نے وکھریاں حجرے چ لے جا کے اپنی پگ اپنی دستار سرداری دی میرے سر تے رکھ کے آدھائی تیرے دور وچ او سانا ہے جس ویلے آکھے سن تیرے دور وچ او سانا ہے میں آکھے کہ آنا ہے اس ویلے او رو کے آدھائی تیرے دور وچ او سانا ہے جدے نال او دیاں پردہ دار بہنا حسین لازے واسطے تیری کربلا اس جا تے رکسی لازے واسطے جیڑا رکے او دے نال او دے پردادار بھی ہومن جیڑا نا واقف ہو کے کربلا دی زمین تے تیرا نا چاہے سمجھ جاویں او مسافر حسین آگے آئے میں صدقے ہو جاؤں میں صدقے ہو جاؤں علی دیاں دہیاں راضی ہوں او مسافر حسین ہے آدھے بادشاہ من میرے سردار نام دس کے گئے فرمایا حسین مظلوم کربلا فرمایا اچھا میں تھوڑی زمین خریدنا چاہنا یہ کتنی زمین ہے اس آکھے جی 12 مربع میل شبیر مظلوم کربلا اکبر دے بابے فرمایا میں خریدنا چاہنا جدن خریدن دا نام آیا ہے نا تے بے سخت کا ڈھائی مار کے روک کیا دے بادشاہ اتھن ڈیرے نہ لا بادشاہ اتھے دیرے نہ لا میں یہ جملہ قدام بابا جی میں چھپایا نہیں میں یہ جملہ بابا نجم الحسن نوتک صاحب انہا میں ہدیہ کیتا بہت خوبصورت جملہ انہا جڑا میں نائت کیتا ہے میں توڑیاں جولیاں تک پہنچانا چاہنا میں یہی انہا 17 میں دسیاں عزاداروں جس ویلے آکھے نا بادشاہ اتھے ڈیرے نہ لا مظلوم کربلا فرمایا کیوں نہ لاواں اس ویلے آدھا ہے بادشاہ سن سڑیاں مستوراں دستیاں اتھے کوئی کالے برکے علی بی بی جڑی وین کر کے رون دیئے ہائے نکلنی چاہی دی عزادار دی جڑا ہونا ہائے نہ کرسی میرا دل دکھنا ہے میں اتنی محنت تھوڑے واسطے پہ کردہ شبیر جس ویلے جملے سنے نا اس ویلے منہ تے ماتم کر کے آدھے پریشان نہ ہو وہ میری ماں ہے واہ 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 واہ
سیدہ راضی ہوئے وہ میری دکھے پاسے علی ماں ہے ازاداروں مقامہ تے میں وین دے قریب آ جاواں دور دا میرا سفر ہے اگے بھی جا کے میں ڈپٹیاں دینیاں مظلوم دی غربت تے رومن والے فرمایا پریشان نہ ہو وہ میری ماں ہے دکھے پاسے علی ماں ہے فرمایا میں تھوڑی زمین خریدنا چاہنا بادشاہ دی قیمت کوئی نہیں بادشاہ اے آبادی دے قابل نہیں بادشاہ زرخیز نہیں اے بنجر زمین نہیں بادشاہ اتھے آباشی نہیں ہے فرمایا پریشان نہ ہو میں اس نو زرخیز اپنے خون نال کرے ساں دکھ لگنا ہے یار جڑا بندہ انہاں جملے تے آئے نہ کر سکے میں چاہتا تے میں کوئی اور مضمون پڑھ کے ٹر جاندا میں کسے کو نہیں آکھنا میں تہاڈی محبت تے پیا پڑھدا او مظلوم دی غربت تے روون والے ہو سکدا ہے اگلا سال کسے دے نصیب وچ ہووے تے نہ ہووے اپنی ہر مجلس نو آخری مجلس سمجھ کے پڑھدا تے ہر مجلس نو آخری مجلس سمجھ کے سنیا کرو زندگی دا کوئی بھروسہ نہیں عزادارو اگلے سال اس ہونا ہے جس ہونا ہے اسے ہی رونا ہے مظلوم دی غربت تے روون والے فرمایا قیمت دس آدھے بادشاہ دی قیمت کوئی نہیں قیمت ہوندی زمین اس دی جڑی زرخیز ہوئے امام حسین بادشاہ فرمایا تو پھر قیمت تو بغیر میں کیوں دینا چاہنا ہے آدھے بادشاہ میں تو انجے مفت دے دینا فرمایا آج تائیں میں کسی دا احسان نہیں لیا خدا کرے جملہ سمجھ آ جاوے بڑا ادب والا جملہ ہی آج تائیں میں احسان کسی دا نہیں لیا یہ دی قیمت کے وے جے اگر اے زرخیز ہوندی پھر اے دی قیمت کے آئی ادھے بادشاہ اے دی قیمت اگر اے زمین زرخیز ہوندی پھر 30,000 دینار اے دی قیمت آئی جدن آکھے نا 30,000 دینار مظلوم کربلا ٹھڈا صاحب بھر کیا دن ٹھیک ہے میں اے دی قیمت 60,000 دینار دینا انہوں بندیاں دی آئے نکلنی ہے جنہوں نے پتہ ہے تاریخ دا 60,000 دینار اچ مظلوم کربلا جدن گل کیتی ہے نا قدمہ تے ڈھے کیا دا بادشاہ اے قیمت نہیں اے علی اکبر دا صدقہ ہے اے قیمت نہیں اے تھوڑی جتی دا صدقہ ہے بادشاہ اے تھوڑا کرم ہے مظلوم کربلا فرمایا اچھا ٹھیک ہے اے زمین ہون میں اپنے پتر دے نہ کرنی جڑے زوار بیٹھے ہو جنہاں پتہ ہے تاریخ دا کربلا دی زمین آج بھی جناب علی اکبر دے ناتے مظلوم کربلا ٹر پہ تے بہن دے کول آئے جتھے پردے چ بہن بیٹھی آئی آلیہ سین دی بھرا دے نگاہ پئیے تے ویکھیا دی حسین ویر پریشان کیوں ہے فرمایا مدی جائی میں پریشان نہ میں 60,000 دینار قیمت زمین دی لائی ہے جدنا کھے نا 60,000 اما دی جائی او دی قیمت ہائی 30,000 تے میں اس نو قیمت لائی ہے 60,000 دینار بندہ ویکھنے کیڑا ہوئے علی ولی اللہ پڑھن اللہ ماما دی جھولی چ مجلسہ سندا ہوئے تے او دا ہاتھ سینے تے نہ آوے اس ویلے عزاداروں علی دی دھی بھرا دے گل چ بائیں پا کے تے بوسا دے کے پیا دی شاباش حسین ویر اج کربلا دے جنگل چ منوات لے نہ تو رئیس دا پتر ہے واہ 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 سیدہ راضی ہوئے آج کربلا دے جنگلاں چ منوات لے جو تو رئیس دا پتر ہے فرمایا امدی جائی میں 60,000 قیمت لائی فرمایا پریشان نہ ہو میں ہاں تیری آگ دی بھائی وار 30,000 دینار توں دے 30,000 دینار میں دینی ہے حسین بادشاہ جس ویلے لفظ سنے تے اکھاں چو ہنجو ڈھان لگ پئیاں بھرا دے پاسے ویکھیا دی پریشان نہ ہو میں انج جملے پڑھدا بھرا دی انج کر کے اکھاں صاف کر کے آدھی کے سمجھدا ہے میں جاگیر دی قیمت لائیے تے کے سمجھدا ہے میں ان محمد دے نہ کرے سا فرمایا نہیں اماں دی جائی دکھ لگنا ہے جڑا ہن بھی آئے نہ کر سکے فرمایا نہیں اماں دی جائی اس ویلے ویکھیا دی حسین آ دوویں بہن تے بھرا رل کے مشورہ کر دیاں زمین او دے نہ کرنے آ جڑا پتر تیرا ہوے تے پالیا میں ہوے واہ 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 سیدہ راضی ہوے جڑا پتر تیرا ہوے تے پالیا میں ہوے ازدال مدا خان تشریف لے آئے مالک انہاں نو صحت و سلامتی عطا فرماوے بہت شریف مدا خان بہت ہی شریف انسان مالک انہاں دے عزت بخت رزق انہاں دی اولاد دی زندگی دراز فرماوے مظلوم دی غربت تے روون والے ہوں جناب علی اکبر علیہ السلام نو نال لے کے ٹر پہ حسین بادشاہ کیونکہ نہ کروانی آئی نا زمین شبیر جس ویلے پتر نال لے کے ٹرن نا زوار جی جملہ وصول کرنا ہے توفتن میں توڑی جھولی تک پہنچانا چاہنا جس ویلے لے کے ٹرن نا ہر شیعہ جانتا ہے جڑا ماں دی جھولی جھولیاں ولی اللہ پڑھنا لے ہر شیعہ نو پتہ ہے جو جناب علی اکبر علیہ السلام نو ماں برکیاں چ پلیندی رہی ہے
جس ویلے جناب علی اکبر علیہ السلام ٹرے نا تے نگاہ پئی اس ویلے انہاں قبیلے بنو اسد والے لوگاں دی اس ویلے انہاں کنڈ کیتی جس ویلے نہ کنڈ کیتی نا حسین فرمایا کنڈ کیوں کیتی نے ویکھیا دن بادشاہ تھوڑی کوئی پردہ دار باہر پئی آندی ہے یہ وجہ نہیں ساڈیاں 1400 سال بعد روਣ دیاں جس ویلے آکھن تھوڑی کوئی پردہ دار باہر پئی آندی شبیر فرمایا پردہ دار نہیں یہ میرا اکبر ہے واہ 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 سیدہ راضی ہوئے سیدہ راضی ہوئے یہ میرا اکبر ہے جن ماں برکیاں چپلیں دی رہی ہے ازاداراں مظلوم دی غربت تے رومن والے مقاماں ایک دا ایک وین کراں تے میں تعلق دعا ازاداراں جناب علی اکبر علیہ السلام دے جاگیر نہ کروائی گئی موقع دے گواہ امام حسین بادشاہ دی طرفوں حضرت عباس نے پہلے دستخط کیتے فرمایا اکبر مبارک ہوئی جاگیردار بن گئے ہیں سجاد بادشاہ نے امام سجاد دستخط کیتے اکبر بھرا دے گل بھائی پا کیا دیتے ہیں مبارک ہوئے کربلا میں تو شام میں جڑائے صدقے ہو جاوا میں شام میں جڑائے ازاداراں مظلوم دی غربت تے روਣ والے بس مقاماں میں وین دے کری جا تساں بہتر جان دیو میں کتنا حصہ چھوڑن لگا ذاکر گھر لوگ بیٹھے ہو وقت دی نزاکت نو ویدے ہوئے میں اختصار دے نال لکھ وین کراں زمین خرید لئی گئی مظلوم کربلا فرمایا عباس محمل لاؤ لہاؤ محملہ تو میریاں بہناں نو لہاؤ میریاں دہیاں نو سامان سفر لہاؤ اتھاں ڈیرے لانے شبیر مظلوم کربلا جس ویلے اکھن ڈیرے لانے ازاداراں اس ویلے زمین کربلا ہل گئی ہائے غریبی مظلوم کربلا جس ویلے ویکھے زمین پئی ہلدی آئی ہولے ہولے آواز آندے پریشان نہ ہو میں حسین میں صدقے ہو جاواں میں صدقے ہو جاواں میں معافی مانگ کے فقط ایک ہی وین کرساں مظلوم دی غربت روਣ والےوں کمیے زمین ہولے ہولے زمین کربلا چوں آواز آندا پردیسیا مسافرا ایتھاں ڈیرے نہ لا تیرے تو پہلے ایتھاں کئی انبیاء روندے ٹر گئے کئی انبیاء جڑے زخمی ہو کے ٹر گئے کیڑا بندہ جڑا شیعہ ہوئے تے آئے نہ کرے اسلے حسین مظلوم کربلا کم دی زمین دے ہاتھ رکھ کے آدھے جڑے اگے آئے انہاں نال انہاں دیاں بہناں کوئی نہ ہے سیدہ دا میرے نال میریاں پردہ دار بہنیں جنہ نان کی گلیاں بھی نہیں ڈٹھیاں شاباش شاباش علی دی دھی توڑے تے راضی ہوئے سیدہ توڑے تے راضی ہوئے چلو ایڈا سونا ماحول ہے میرا دل آتا ہے میں وین سنا دے میں بزرگ ذاکر پڑھ دے ہوں دے آئین زمین کربلا حلیے تے ہولے ہولے آواز آندہ میڈی آبادی ناممکن ہے تے پردیسی دیر لانی اتھا کل مرسل شاباش شاباش بھلا ہوئے یار ماتم قبول ہوئے تیرا رو رو کے پیادن حسین بادشاہ رنین زمین کربلا جو آواز آندہ میڈی آبادی ناممکن ہے تے پردیسی دیر لانی اتھا کل مرسل نقصان اٹھا گئے تو قسمت کو آسمان اور ویکھنے کیڑا جادار ہے جڑا ہائے نہیں کر سکدا اس لئے زمین کربلا جو آواز آندہ تو نفیس مزاج معلوم تھندہ تے تیرے قابل آب ہوا نہیں رو رو کے پیادی تے کو مشورہ دینیاں آیا وطن تے والوان اے بان آرام دی جان اور کرو سوال مظلوم کربلا کوئی زمین نال گل کی دی یا کوئی نہ اس لئے مظلوم کربلا کم دی زمین تے ہاتھ رکھ گیا دن تیڈی آبادی تو بن کربل تے گھنے آیا سامان زیادہ شبیر رو رو کے جڑے سوار بیٹھے ہو تسا میری گواہی دینی جڑے ظاہر ہو امام حسین بادشاہ دے تسا ہو جائیں وے کہ ہو شبیر انہیں تے رو رو کے پیا دن تیڈی آبادی تو بن کربل تے گھنے آیا سامان زیادہ تے کو جنت وانگ آیا سجادے سوا ہویا وعدہ بھین شاباش شاباش
شاباش مرحبا ہائے بلند کر دیا ہویا ہے اس لئے مظلوم کربلا جدن گل کیتی ہے زمین کربلا دی آواز یعنی مسافر ایڈے جو دعوے پہ کر دے تو کئی حسین جدن حسین دا نام آیا ہے مظلوم کربلا زمین دے ہاتھ رکھ کے پیا دن ہاں میں حسین حسین دا نام آیا دیو رہی تو ود مرتبہ کیا اسی شبیر فرمایا تھی سی خاک شفا تیرا ہر ذرہ تے کو پتر بطول دا آدھا خود سرور آن تواف کرے سی جنگل کربا شاباش شاباش آنکھوں دیکھلا وین پڑھدا علی دیاں دیاں دوڑے درازیاں من جتنے وین کر کے روندے پہ اوچھلا اپنے دکھاں کدان رو وہ جوانیاں مانے اس لئے زمین کربلا دی آواز آنی مسافرہ ایڈے جداوے پہ کر دائیں میں نے ایڈا سائی تو ود میرا مرتبہ کیا ہوسی میں نے قسم خدا تو سنٹ دے بھی ویکھ لو میں نے اس تو اگے پڑھن دی ضرورت نہیں پئی جتھے جتھے وین پڑھیا میں نے اگے پڑھن دی ضرورت نہیں پئی شبیر مظلوم کربلا دی ڈھا نکل گئی ہے باندے باندے زمین تے بہ گئے کربلا دی زمین تے بوسا دے کے پیادن تیدی پوشتے ہوتے میڈی ماں زہرا تیدے سے والا نال بہارے رو رو کے پیادن ایتھریت گرم تے میں کو سمجھنے پہ کر سن لوگ